الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ عنده علم الساعة وينزل الغیث ويعلم ما في الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت إن الله عليم خبير صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 27 شوال المکرم سن 1441 ہجری بمطابق 19 جون سن 2020 علامات قیامت دے زیر عنوان اج اے دوسرا خطبہ جمعہ ہے۔ قرآن کریم دی جو آیت میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت دا تعلق 21ویں پارے نال سورت لقمان دی یہ آخری آیہ مبارکہ ہے۔ اس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام مالک العلام نے 5 ایسیاں چیزاں دا ذکر فرمایا ہے کہ جیڑیاں اللہ ذوالجلال والاکرام تو سوا کوئی نہیں جاندا۔ میں اس آیت کا ترجمہ انشاءاللہ تواڈے سامنے پیش کرنا ہے، لیکن ابتدا دے اندر یہ بات ذہن نشین فرما لو کہ تواڈے
قلوب و اذہان دے اندر یہ بات آ سکتی ہے کہ اے جڑی چیز اللہ کہہ رہا ہے کہ میرے تو سوا کوئی نہیں جاندا، اے چیز تے لوکی جان دے نے۔ اسی آپ ٹی وی تو سنے ہیں فلاں کم فلاں محکمے والے جان دے نے، فلاں کم فلاں شعبے اور ڈپارٹمنٹ والے جان دے نے، تو یہ کہہ رہے ہیں کہ اللہ تو سوا جاندا کوئی نہیں۔ تو ساڈا یہ فرض ہے کہ اللہ فرماندے نے کہ صرف میں جاننا، اسی یہ ایمان رکھیے کہ واقعی صرف اللہ جانتا۔ اور یہ 5 چیزاں جیڑیاں اللہ نے بیان فرمائیاں نے، انہاں 5 چیزاں نو غیب دیاں 5 چابیاں آکھیا گیا ہے۔ یہ غیب دیاں 5 چابیاں نے، تے غیب اللہ تو سوا کوئی جاندا۔ حتیٰ کہ اللہ تو بعد سب تو بزرگ ہستی جو بعد از خدا بزرگ ہستی ہے، اور میرے اور تواڈے آقا و مولا رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ، میرے مصطفیٰ بھی فرماندے نے لا اقول لکم اندی خزائن اللہ، لوگو میں تانوں اے نہیں کہندا کہ اللہ دے خزانیاں دا میں مالک ہاں، ولا عالم الغیبہ، جی میں اللہ دے خزانیاں دا مالک میں نہیں، اس طرح غیب بھی میں نہیں جاندا۔ جدو میرے آقا صاف کہہ رہے ہیں کہ میں نہیں جاندا، تو پھر ہور کون ہے جڑا جان سکے؟ ایک ہور مقام قرآن دا اس تو واضح انداز اللہ دے رسول سونے نے فرمایا قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ۔ سبحان اللہ۔ اللہ فرما دینے اے میرے پیغمبر اعلان فرما دیو، میں اپنے نفع نقصان دا بھی مالک نہیں، اپنی جان دے بھی گھاٹے وعدے دا میں مالک نہیں۔ اگے اللہ اعلان کروا رہا ہے، فرمایا وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ إِنْ أَنَا إِلَّا بَشِيرٌ وَنَذِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ ذرا محبت نال کہو سبحان اللہ۔ تسی کہدا انتظار کر دے ہو کہ حاضری پوری ہو لوے پھر رل کے آکھاں گے؟ جنہیں ہے وہ ثواب لین واسطے اپنے اپنے عمل واسطے ذرا محبت تے پیار دا مظاہرہ کریا کرو۔ اللہ فرماندے نے میرے پیغمبر ایک تے اے اعلان کر دے کہ میں اپنی جان دے بھی نفع نقصان دا مالک نہیں، تے دوسرے نمبر تے اے کہہ دے وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ، جے میں غیب جاندا ہوندا، جے میں غیب جاندا۔ اچھا ایک بندہ اپنے کول پیسے رکھ کے جیب وچ تے آکھے جے میرے کول پیسے ہوندے تے میں اج آ شے خرید لیندا، کی آکھن گے لوگ؟ تیری جیب وچوں مرنیا 1000 دا نوٹ پہ نظر آندا ہے تے پیسے کول رکھ کے آنا جے ہوندے۔ بھائی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جے میں غیب جاندا ہوندا، اگر علم غیب جانن دے باوجود اللہ دے رسول فرما رہے ہیں جے میں جانتا ہوندا، جے جاندیاں بجدیاں انج دی گل کردے نے تے نعوذ باللہ سونے پیغمبر تے تباہ ہوندا ہے، سونے نبی دی عزت فرق ہوندا ہے، سونے نبی کول غیب دا علم نہیں، اس واسطے فرما رہے ہیں جے میرے کول ہوندا۔
جے میرے کول ولو کنتو عالم الغیبا جے میں غیب جاندا ہوندا لستکثرت من الخیر فرمایا میں اپنے واسطے بھلائیاں ہی بھلائیاں اکٹھیاں کر لیندا وما مسنی السوء جے میں غیب جاندا ہوندا بھلائیاں ہی بھلائیاں اپنے واسطے میں کٹھیاں کر لیندا تے کوئی مصیبت میرے نیڑے آوندی نا۔ اللہ اکبر۔ تو غیب کون جاندا ہے؟ تو ان آیات اس آیت نو سورت لقمان دی جو خطبہ مسنونہ وچ میں تلاوت کیتی ہے اس آیت دے اندر مذکورہ 5 چیزاں نو غیب دیاں 5 چابیاں آکھیا گیا ہے۔ وہ کیڑیاں کیڑیاں چیزاں نے؟ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ صرف اللہ نو پتہ ہے کہ قیامت کدوں ہونی ہے۔ قیامت دا علم کدے کول ہے؟ اور میں گزشتہ جو میں حدیث بیان کی تھی کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہ قیامت دے بارے پوچھن والیا تینوں پتہ ہے اونا مینوں پتہ ہے۔ کی مطلب؟ پوچھن والیا تو جبریل ہے تے تینوں رب نے دسیا نہیں تے تینوں پتہ نہیں تے رب دے کہن تے مینوں تو دسیا نہیں تے مینوں بھی پتہ نہیں۔ قیامت دے آن دا اے جبریل رب نے تینوں نہیں دسیا تے تینوں نہیں پتہ تو رب دے دسیا مینوں نہیں دسیا تے مینوں بھی نہیں پتہ۔ اللہ اکبر۔ ان اللہ عندہ علم الساعۃ اللہ جاندا ہے قیامت کدوں آنی ہے۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ اللہ فرماندے نے اللہ جاندا ہے بارش کدوں آنی ہے۔ ہن ایتھے گل آ گئی جیڑی میں پہلے عرض کیتی ہے کہ تسی آکھو گے لو جی اے تے محکمہ موسمیات والے جان دے۔ ٹھیک ہے بھائی جان دے نے، اس تے 2 جواب ذہن نشین فرما لو۔ ٹھیک ہے بقول لوگاں دے کہ محکمہ موسمیات والے جان دے نے، لیکن کدی ایسا ہوندا ہے اعلان کر دے نے فلانے دن بارش ہونی ہے، اس دن دھوپ اینی آندی ہے جنی پورا ہفتہ پہلا نہیں آئی ہوندی ہیں جی۔ مثلاً کل ہفتہ ہے آندے نے ہفتے والے دن جی بارش ہونی، ہن ہفتہ اینا کو گرم ہفتے دا دن کہ پورے ہفتے وچ اینی گرمی نہیں آئی۔ ایسا ہوندا ہے کہ نہیں؟ تے کدی ایسا بھی ہوندا ہے آندے نے فلانے دن دھوپ نکلنی ہے، اللہ فرماندے نے اوے بدلا تو میرا پابند ہے نہ موسمیات والیاں دا پابند نہیں، ذرا لینا بارش پانی میرے بندیاں تے برسا دے، میں اپنا دعویٰ سچا کرنا چاہنا وَيُنَزِّلُ الْغَيْثَ بارش کدوں ہونی ہے اللہ کہندا میرے تو سوا کسے نو پتہ ہی نہیں۔ دوسرا جواب یہ ہے اگر او محکمہ موسمیات والے موسم دی کیفیت نو جان دے نے دس دیندے نے بھائی اونا کسے مشین دا استعمال کیتا ہے تے موسم دا اندازہ لایا ہے۔ کیوں بھائی؟ اپنی کسے مشین کسے آلے دا اونا نے استعمال کیتا ہے، اونا نے پھر موسم دا اندازہ لایا ہے۔
جدوں کہ میرا رب انہاں چیزاں دا کسے مشین دا کسے موسم چیک کرن والے آلے دا محتاج نہیں۔ اے محکمہ موسمیات والے انہاں مشیناں دے انہاں اوزاراں دے اور انہاں نویاں جدید مصنوعات اور انہاں چیزاں دے محتاج نے، میرا رب انہاں چیزاں دا محتاج نہیں۔ معلوم ہوندہ ہے انہاں نو کوئی کھیچل کرنی پیندی ہے تے تاں انہاں نو موسم دا پتہ چلتا، تے کھیچل کر کے پتہ لوایا تے کی لوایا، اس ذات نو خائے صدقے جاں قربان جاواں، اس ذات دی کیا عظمت اور شان ہے کہ جیڑا کن کہندہ ہے تے سردی آ جاندی ہے، کن کہندہ ہے تے گرمی پین لگ پیندی۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، بارش کدوں ہونی ہے اللہ تو سوا کسے نو پتہ ہی نہیں۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ دے اندر کی تو سوا کوئی جاندہ ہی نہیں۔ ماں دے پیٹ کی ہے اللہ تو سوا کوئی جاندہ۔ ہن اے دے بھی علماء نے کئی ایک جوابات درج فرمائے نے اپنی کتب تفاسیر دے اندر بھی، اور اسی طرح دیگر فنون دیاں کتاباں دے اندر بھی اس یعلم ما فی الارحام کہ ماں دے پیٹ دے اندر جو ہے اللہ تو سوا کوئی نہیں جاندا، اے دے مختلف جوابات لکھے نے۔ اللہ اکبر، اللہ تو سوا جاندا کوئی نہیں کہ ماں دے پیٹ دے اندر کی ہے۔ تسی آکھو گے جی مشیناں نکل آئیاں نے، ایکس رے پلاٹ نکل آئے نے، وہ پہلا ہی دس دیندے نے بچہ ہے کہ بچی ہے۔ اے دا جواب پہلا تے او ہوئی ہے کہ جدو او مشین دا اپنے ایکس رے پلاٹ دا استعمال کر دینے ادو انہاں نو پتہ چلدا ہے، جنی دیر تک وہ اپنی الٹرا ساؤنڈ مشین استعمال نہ کرن انہاں نو پتہ لگدا ہی نہیں۔ اور دوسرا جواب یہ ہے جدو ایک مکمل شکل ماں دے پیٹ دے اندر او وجود اختیار کر لیندا ہے، ادو ویکھ کے دس دینے کہ بچی ہے کہ بچہ ہے، اجے ماں دے پیٹ تو باہر نہیں آیا لیکن انہیں ایک وجود پا لیا ہے، انہوں ویکھ کے دسیا بچی ہے یا بچہ ہے۔ میں کہنا او قطرہ حقیر جدو پشتے پدر وچوں باپ دی پشت وچوں ماں دے رحم دے اندر شفٹ کردہ ہے، میرا رب ادو ہی جاندہ ہوندہ ہے کہ میں دا کی بنانا ہے۔ معلوم ہوندہ ہے رب تو علاوہ کوئی جاندہ۔ تین چیزاں ہو گئیاں، ایک قیامت کدوں ہونی ہے، دوسری بارش کدوں ہونی ہے، تیسری ماں دے پیٹ دے اندر کیا ہے، اور چوتھے نمبر تے اللہ فرمان دینے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کسے بندے نو پتہ نہیں میں کل کی کرنا ہے، میں کل کسے بندے نو پتہ نہیں میں کل کی کرنا ہے، کسے بندے نو پتہ نہیں میں کل کی کمانا ہے، کسے بندے نو پتہ نہیں کل میرے ہتھوں کی ہونا ہے۔ اوہ باقی بندے تے بندے رہ گئے، آؤ میں توانوں ساری کائنات دے سردار تے ساریاں بندیاں دے سارے عالم دے تے ساریاں جہاناں دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال تہاڈی میں ملاقات کروا دیاں۔ میرے آقا بھی فرماندے نے ما ادری ما یفعل بی ولا بکم، لوگو اللہ دا نبی ہون دے باوجود مینوں اے بھی پتہ نہیں کل میرے نال کی ہونا ہے تے تہاڈے نال کی ہونا ہے۔ اچھا اے میں قرآن دے لفظ تلاوت کیتے جے 26 پارہ سورۃ الاحقاف پہلی سورت 26 پارے دی قل ما کنت بدعا من الرسل ما یفعل بی ولا بکم، اللہ اکبر، ما لا ادری ما یفعل بی ولا بکم۔ آپ فرماندے نے میں نہیں جاندا کہ کل نو میرے نال کی ہونا ہے تے تواڈے نال کی ہونا ہے، کیوں بھئی پھر میں تے تسی جان سکنے ہاں۔ یہ چوتھے نمبر تے، اور
پنجویں نمبر تے فرمایا وما تدری نفس بے ای ارض تموت، کسے بندے نو پتہ نہیں کہ انہیں زمین دے کیڑے ٹکڑے تے مرنا ہے، زمین دے کیڑے خطے تے انہوں موت ہونی ہے۔ آج کی آندے نے آ جگہ میں اپنی قبر واسطے رکھی، آ جگہ میں اپنی قبر واسطے رکھی ہے، آ فلانی جگہ تے میں اپنی قبر بنوانی ہے، میں کوئی مسجد بنوائی ہے، اس مسجد وچ میری قبر بنوایا جے، کسی نے کوئی مدرسہ بنوایا ہے، لو جی اس مدرسے دے وچ میری قبر بنایا جے۔ اللہ فرماندا ہے ما لا تدری نفس ما تدری نفس بے ای ارض اوے تو آنے میری قبر فلاں مسجد دے اندر بنایا جے، فلاں مدرسے دے اندر بنایا جے۔ اللہ کہندا میرا تے فیصلہ اے ہے، بلکہ قیامت تک دے آن والے لوکاں نوں میرا چیلنج اے وے کہ کوئی جاندا نہیں کہ انہیں زمین دے کیڑے حصے تے مرنا ہے، انہوں موت کتھے آنی ہے، ہسپتال وچ آنی ہے، سڑک تے چلدیاں پھردیاں آنی ہے، گھر دے اندر لمیاں پیاں آنی ہے، فیکٹری چونی ہے، یا نماز دی حالت مسجد چونی ہے۔ ہاں ویسے دعا ضرور کرنی چاہیے، حادثاتی موت تو، اچانک موت تو، ذلت والی موت تو اللہ سانوں بچائے اور نیکی والی موت عطا فرمائے۔ دعا ضرور کرنی چاہیے، لیکن کسے نوں پتا اے 5 چیزاں غیب دیاں چابیاں نے، نوٹ فرما لو، کسے نوں پتہ نہیں قیامت کدوں ہونی ہے۔ نمبر 2 کسے نوں پتہ نہیں بارش کدوں ہونی ہے۔ نمبر 3 کسے نوں پتہ نہیں رحم مادرج کی ہے۔ نمبر 4 کسے نوں پتہ نہیں کہ اونے کل کی کمانا ہے، کل کی کرنا ہے۔ اور نمبر 5 کسے نوں پتہ نہیں کہ کسے بندے نوں فلانے نوں زمین دے کیڑے حصے وچ موت ہونی بے ای ارض تموت۔ کون جاندا ہے؟ ان اللہ علیم خبیر، وہ جڑا علم والا تے خبراں رکھن والا ہے نا، وہ جاندا ہے۔ وہ کون ہے؟ ان اللہ، کون ہے؟ اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اوہی گل کہ قیامت کدوں آئے گی اس چیز دا علم تے کسے نوں بھی نہیں، میرے مصطفیٰ نوں بھی نہیں، لیکن قیامت دیاں کچھ نشانیاں جو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائیاں نے، میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت دی ایک نشانی اے وے کہ قیامت تو پہلے قطع تعلقی، قطع رحمی عام ہو جائے گی، رشتہ داری توڑنا اے عام ہو جائے گا۔ آج ویکھ لو سکیاں بھیناں آپس وچ نہیں بول دیاں، سکے بھرا آپس وچ نہیں بول دے، بھیناں بھرا آپس وچ نہیں بول دے۔ ایک ہوندی ہے قطع تعلقی، ایک ہوندی ہے قطع رحمی۔ قطع تعلقی دا بھی بڑا گناہ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھرا نوں 3 دن تو اتے نہیں بلاندا، ایک قطع تعلقی ہے۔ ایک کسے بھی مسلمان بھائی نال ناراضگی ہو گئی، اینوں قطع تعلقی کہندے نے۔ لیکن رشتے داراں وچ اگر کوئی ناراضگی ہو گئی، اینوں قطع رحمی کیا جاندا ہے۔ قطع تعلقی دے بارے فرمایا 3 دن تو اتے نہیں بلاندا۔ ایک بندے نے بلایا ہے، دوسرا پھر بھی نہیں بلاندا۔ آپ نے فرمایا جن نے بلایا ہے اللہ نے انہوں اجر دے دیتا ہے، تے جن نے نہیں بلایا جے اس قطع تعلقی دے زمانے چی مر گیا، میرے سونے نبی نے فرمایا جہنم میں جائے گا۔ تے قطع رحمی، اللہ اکبر، قطع رحمی تے بہت کبیرہ گناہ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قطع رحمی اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر حاضر ہوئے گی قیامت والے دن تے آکھے گی
اللہ جس بندے نے مینوں توڑیا تو اس بندے نو توڑ دے. یہ رشتہ داری کی آکھے گی جن نے مینوں خراب کیتا ہے اللہ تو اینو خراب کر دے, تو اینو توڑ دے. اللہ اکبر کبیرہ. اور میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے رشتہ داریاں جوڑ کے رکھیا کرو, تسی جنت دے اندر سلامتی نال داخل ہو جاؤ گے. لمبی حدیث ہے تو سارے یاد ہونی ہے. افش السلام, سلام آکھیا کرو. وَأَطِعِمُ الطَّعَامَ, کھانے کھوایا کرو, دعوتاں کریا کرو. واصل الارحام, رشتہ داریاں نو ملایا کرو. وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ, لوکی ستے ہون تسی اللہ دے سامنے گڑ گڑایا کرو, نمازاں پڑھیا کرو. یہ 4 کم کرو گے تدخل الجنت بالسلام, اللہ ذوالجلال سلامتی نال تانوں جنت داخل فرما دیں. اللہ اکبر. تو اللہ ذوالجلال والاکرام قطع تعلقی تو قطع رحمی تو سانو محفوظ فرمائے, صلہ رحمی دی اللہ سانو توفیق نصیب فرمائے. تو کی فرمایا قیامت تو قبل قطع تعلقی عام ہو جائے گی, قطع رحمی عام ہو جائے گی. پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ قیامت تو پہلا لوگ حق نو چھپان لگ پین گے. کوئی گل خطبہ جمعہ دیندیاں یا درس دیندیاں کوئی گل آ گئی, ہن اے امید ہے لو جی ہن میں گل کرن لگا سود دے خلاف, سود دی حرمت دے بارے, سود دے گناہ دے بارے میں گل کرن لگا. ہن جس بندے نے مینوں بلایا ہے سننے چاہیا ہے دا کاروبار سود دا ہے, لو ہن ایتھے میں سود دیاں تباہ کاریاں بیان کیتیاں تے انہیں مینوں دینا کی ہے؟ انہیں مینوں انہیں آکھنا لیا سارا درس ہی تو میرے خلاف دے چھڑیا, میں تینوں کی دے کے ٹورا. انہیں خالی ہاتھ مینوں ٹور دینا ہے. اے اپنے پیٹ دی خاطر سود دی حرمت بیان نہیں کردا, اپنے پیٹ دی خاطر شراب دا گناہ بیان نہیں کردا, اپنے پیٹ دی خاطر زنا دیاں تباہ کاریاں بیان نہیں کردا. یا جس مسجد دے اندر خطیب ہے اس مسجد دے صدر نو اینا آکھنا گوارا نہیں کردا صدر صاحب سگریٹ نہ پیا کرو. اس مسجد دے اندر سگریٹ دے بارے حرمت بیان نہیں کرتا. اللہ اکبر کبیرہ. کیوں؟ تنخواہ مسا تے ودی ہے, جیڑی مل دی ہے وہ دے تو مینا جان کیتے. اللہ اکبر. تو قیامت تو پہلے یہ نشانی قیامت دی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی کہ حق چھپایا جائے گا. اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے, میں جدوں معراج تے گیا, میں معراج تے ویکھیا جدوں مینوں اللہ نے چنگیاں لوکاں دیاں جزاواں بھی وکھائیاں, جدوں اللہ نے مینوں بریاں لوکاں دیاں سزاواں بھی وکھائیاں, جدوں اللہ نے جہنمیاں دا عذاب بھی وکھایا, جدوں اللہ نے جنتیاں تے نیکاں بندیاں دا ثواب بھی وکھایا. آپ فرماندے نے ویندیاں ویندیاں میں ویکھیا ایک قوم, ایک فرشتیاں نے ایک جماعت نو لمیاں پایا ہویا ہے, واہ سارے لوگ لیٹے ہوئے نے. اللہ دے فرشتے دے ہتھاں وچ لوہے دیاں کینچیاں نے, او لوہے دیاں کینچیاں نال انہاں بندیاں دیاں زباناں کٹ رہے نے, انہاں بندیاں دے ہونٹ کٹ رہے نے. اللہ دے رسول سونے خوف زدہ ہو گئے, فرمایا جبریل اے کیڑے بد نصیب نے جنہاں تے اینا اللہ نو غصہ ہے کہ اللہ نے فرشتیاں نو حکم دے رکھیا ہے اینا دے ہونٹ لوہے دیاں کینچیاں نال کٹ دیو, اینا دیاں زبانہ لوہے دیاں کینچیاں نال کٹ دیو. تے جبریل کہندا سونیاں اے تہاڈی امت دے او خطیب نے جڑے اپنے پیٹ دی خاطر حق بات نو چھپایا کر دے سن. بعض علماء نے اس روایت نو انج کر کے بھی درج کیتا ہے
کہ اے او خطیب نے کہ جڑے اپنی تقریر دی بل بوتے تے اپنی خطابت دے بل بوتے تے لوکاں وچ فتنہ و فساد پایا کردے سے۔ اللہ اکبر۔ تقریر کیتی، چنگے فن خطابت دے جوہر وخائے، درس دے اندر، تقریر دے اندر، جلسے دے اندر، تقریر دے اندر جناب نعرہ بازی ہو رہی ہے، فلاں خطیب صاحب، فلاں حضرت صاحب، اور پھٹیاں اکھیڑ کے رکھ دیتیاں اپنے مخالف دیاں، او تو انج فلانیاں تو انج فلانیاں تو انج۔ لو جن نے مولوی صاحب نو بلایا ہے او دی تے جدے خلاف مولوی صاحب بول دے رہے ہیں او دی، انہاں دوواں دی آپس وچ لڑائی ہو گئی، مولوی صاحب گھر جا کے بیٹھے۔ اللہ ذوالجلال والاکرام ایسی تبلیغ تو سانو محفوظ رکھے۔ حق بات نو بیان ضرور کرو لیکن کسی انداز نال، کسی رخ دی بات ہوئے۔ اللہ اکبر۔ جی میں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے آندا ہے کہ کسے وچ کوئی غلطی کوتاہی، کسے وچ کوئی عیب میرے پیغمبر ویکھ دے۔ عیب ویکھیا ہے عصر دی نماز ویلے، کسے وچ کوئی غلطی ویکھیے عصر دی نماز وچ، ہن مغرب دی نماز میرے پاک پیغمبر نے پڑھائی، آپ نے درس دینا شروع کر دیتا۔ جس بندے وچ عیب ہے او بندہ میرے پیغمبر دے بیٹھا سجے پاسے، میرے پیغمبر سونے درس وچ کھبے پاسے منہ کر کے، یعنی اس بندے دے مخالف سمت تے منہ مبارک کر کے آپ فرماندے لوگاں وچ اے غلطی بہت زیادہ آ گئی ہے، لوگاں نو چاہیے کہ اس غلطی تو باز آ جا۔ حالاں صحابہ تے او سن کہ جڑے میرے پیغمبر دے اشارہ ابرو تے کٹ مرن واسطے تیار ہو جاندے سن، تے جے میرے پیغمبر کسے دے سامنے بھی کہہ دیندے او فلانیاں آ تیری غلطی ہے، آ تیرا گناہ ہے، کیوں انج کرنا ہے، جے ہن میں تینوں کر دیاں ویکھ لیا پھر ویکھی، نا میرے پیغمبر نے اے اسوہ پیش ہی نہیں کیتا، بلکہ آپ او دی مخالف سمت تے غلطی کرن والا بندہ سجے پاسے بیٹھا ہے، میرے مصطفیٰ نے کھبے پاسے منہ کر کے فرمایا لوگاں وچ اے غلطی بڑی زیادہ آ گئی ہے، لوگاں نو چاہیے اپنی اصلاح کر لے۔ سمجھن والا آپ ہی سمجھ جاندا۔ تو حق بات اینو نہیں کیا جاندا کہ ایک بدکار بندہ تہاڈی مجلس وچ بیٹھا ہے انہوں نکھیڑ کے باہر کڈ دیو تے تسی بڑے۔ اللہ اکبر۔ تو بات انہاں لوگاں دی ہو رہی سی کہ جڑے حق نو چھپایا کردے نے، اے دا مفہوم بڑا وسیع ہے کہ اپنے پیٹ دی خاطر قرآن دے ترجمے دے اندر ہیر پھیر کر دے، اپنے پیٹ دی خاطر احادیث مصطفیٰ دی عربی عبارت دے اندر ہیر پھیر کر دے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینا لوکاں دے ہونٹ تے زباناں لوہے دیاں کینچیاں نال میں فرشتیاں نو کٹ دیاں ویکھیا۔ میں بھی اللہ دے دین دا ایک ادنا جا خادم، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دا میں ادنا جا ایک نوکر اور خادم ہاں، اور اللہ نے میں نو اس ممبر تے کھڑا کیتا ہے مبلغ دی حیثیت نال۔ میں اپنے واسطے بھی دعا کرنا اور اپنے سارے مبلغین بھائی علماء واسطے بھی دعا کرنا کہ اللہ جو تو آکھیا ہے، جو تیرے سونے نبی نے آکھیا ہے، اونج کر کے لوکاں دے سامنے سانو حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑا احتیاط والا مسئلہ ہے۔ تسی ایک حدیث اگر پڑھ لیندے ہو تو دی تحقیق کرو کہ واقعی حدیث ہے کہ نہیں۔ اگر تسی تحقیق نہیں کرتے تسی کہہ دیندے ہو سونے پاک پیغمبر نے فرمایا، گل کتنی سونی ہوئے، گل کتنی حسین ہوئے، کتنی پیاری گل ہوئے، اسی کہہ دئیے سونے پیغمبر نے فرمایا ہے، لیکن وہ سونے آقا نے فرمایا نہ ہوئے تو آپ نے فرمایا اللہ اکبر، من کذب علی متعمدن فلیتبوأ مقعدہ من النار۔ آپ نے فرمایا او گل کوئی بندہ آکھے جڑی میں نہ آکھی ہوئے، جھوٹی گل کوئی میرے ذمے لاوے، آپ نے فرمایا او سمجھے کہ او دا ٹکانہ جہنم وچ بن گیا ہے۔ اللہ سانو محتاط رہن دی توفیق عطا فرمائے۔ تو قیامت دی نشانی ہے
हक छुपाया जाएगा। फिर मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत दे करीब सच्ची गवाही नू छुपाया जाएगा ते झूठी गवाही आम हो जाएगी। गवाह गवाही देंदा अपनियां अखां नाल एक बंदे नू जुर्म करदियां वेख्या, एक बंदे नू शराब पींदियां वेख्या, लेकिन वेख्या जिहड़ा शराब पीन दिया इहदे कोल पैसे बड़े ने, फौरी तौर पर उहदे हक च गवाही दे दिंदा नहीं जी नहीं, ये तो ऐसा बंदा ही नहीं, ये तो शराब पींदा ही नहीं। अल्लाह अकबर, सच्ची गवाही नू छुपा लिया, झूठी गवाही दे दी। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है क़यामत दी निशानी है। फिर मेरे पैगंबर सोने ने यह भी फरमाया कि लोगों क़यामत दे करीब खुद गर्जी आम हो जाएगी, खुद गर्जी आम हो जाएगी, किसी दूसरे का एहसास नहीं रह जाएगा, अपने वास्ते सहूलतां सोचियां जाणगियां, दूसरा बंदा नुकसान जांदा है ते बेशक जाए। घर का मालिक कहंदा है तुहाडे कमरे दे अंदर कमरियां दे अंदर भावें पखे लगे रहन, तुहानू हवा देंदे ने या नहीं देंदे, पर मेरे कमरे दे अंदर एसी होना चाहिए। सर्दियां दे अंदर मालिक मकान दा जिहड़ा सरबराह है वो कहंदा है तुसी रज़ाइयां लैके सर्दियां तो बच जाओ, पर मेरे कमरे दे अंदर हीटर होना चाहिए। इनू दूसरियां दी परवाह ही कोई नहीं, इनू अपनी परवाह रह गई है। अल्लाह अकबर कबीरा, अपने वास्ते ने एक्स्ट्रा फालतू दवाइयां रखियां होइयां ने। आ बीमारी दी आ दवा है, आ बीमारी आवे ते मैं पैनाडॉल खानी है, आ बीमारी आ जाए ते मैं डिस्प्रीन खानी है, आ बीमारी आ जाए ते मैं फलानी गोली खानी है, लेकिन दूसरे दा कदी इन्हें पता लिया ही नहीं। घर दे अंदर माँ बीमार तड़प रही है, घर दे अंदर बाप बीमार तड़प रहा है, घर दे अंदर बीवी चिल्ला रही है, लेकिन इन्हें कदी किसी दा पता नहीं लिया। अपना दराज इन्हें दवाइयां दे नाल भरिया होया है। अल्लाह अकबर कबीरा, अपने वास्ते ते वन सवन्ने फल रखे हुए ने, फ्रूटां नाल फ्रिज भरिया होया है, जूसां नाल फ्रिज भरिया होया है, लेकिन बीवी नूं उहदे विचों खाण दी इजाजत नहीं, बच्चियां नूं उहदे विचों खाण दी इजाजत नहीं, ते मां वास्ते ते कानून ही हो रहे। मदनी साहब याद आए ना मैनू, मौलाना मुहम्मद नासर मदनी, अल्लाह उहदी हिफाजत फरमाए, अल्लाह अपनी हिफ्ज़ो अमान च रखे, हक दा बयान ज़्यादा तो ज़्यादा करन दी तौफीक अता फरमाए। अल्लाह अकबर कबीरा। आखे माँ फ्रिज नूं हथ लाए तो आंदा माँ हथ ना लाई, फ्रिज शार्ट ही, फ्रिज शार्ट ही। अल्लाह अकबर। तो फिर मदनी का अंदाज तो अपना है ना, आंदे ने वो केड़ी शार्ट है वो जिहड़ी तेरी माँ नूं ते पैंदी है, तेरी बुढ़ी नूं नहीं पैंदी। अल्लाह अकबर। तो ये खुद गर्जी कि अपने वास्ते जनाब चीज़ां रखियां होइयां ने, लेकिन दूसरे किसी बंदे का एहसास ही नहीं। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक क़यामत दे करीब ये चीज़ां आम हो जाणगियां। फिर मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क़यामत की एक होर निशानी बयान फरमाई। आप फरमाते ने क़यामत दे करीब जिन्नू बंदा जानदा पहचानदा होवेगा सिर्फ ओनू ही सलाम आखेगा। सलाम उस बंदे नू आख्या जाएगा जिहदे नाल जान पहचान होवे, तो जिहदे नाल जान पहचान नहीं ओनू सलाम नहीं आख्या जाएगा। एक क़यामत दी निशानी है। मैं गुज़श्ता जुमे भी अर्ज़ कीता सी, बयान करन दा मकसद ये है कि असी अपने अपने गिरेबान च मूँह पा के झांकीए, अपने वाल वेखिए, सोचिए कि क्या ये क़यामत दियाँ निशानियाँ किते पूरियां होंदियां ते नज़र नहीं आ रही, और क्या साढ़े ते फिट ते नहीं आ रही, ये अमाल साढ़े मुआशरे में नज़र ते नहीं आ रहा। क्यों भाई आ रहे ने ना नज़र, सारे अमाल वेख लो तुसी, अक्सर
سلام انہاں نوں کیا جاندا ہے۔ اللہ دی قسمیں بڑیاں محفلاں دے اندر، بڑیاں مجلساں دے اندر اس طرح ہوندا ہے، مشاہدہ کریدا ہے کہ لوگ آ کے نال دے بندے نال سلام تے لے لیندے نے پر اپنے نال سلام نہیں لیندے۔ مثلا دو بندے بیٹھے نے، اے تواڈے اس مجمع وچوں لے لو، دو بندے جہڑے مرضی وہ بیٹھے نے، ایک میرے کھبے بیٹھا ہے ایک میرے سجے بیٹھا ہے۔ ہن سلام لین والا آئے گا، وہ میرے نال سلام لے گا ہاتھ ملا کے، تے انہوں آکھاں گے یارا سجے کھبے بھی دو بندے بیٹھے نے، انہاں نال سلام کیوں نہیں لئی؟ میں آخے ساریاں نوں مشترکہ آکھ دتی تے پھر میرے نال کیوں ہاتھ ملایا بھائی؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم یہ ہے کہ جدو تسی ہاتھ ملاؤ تے پھر ساریاں نال ملاؤ، جدو ہاتھ ملاؤ تے ساریاں نال ملاؤ، نہیں تے تسی اگر ساریاں نال ہاتھ نہیں ملاندے، کسی ایک بندے نال ہاتھ ملانا چاہندے ہو تے اے زیادتی ہے۔ فرمایا پھر مشترکہ طور تے سلام کہہ دے، تے جے ہاتھ ملان والی چھیڑ پانی ہے پھر ساریاں نال ملاؤ جننے لوگ محفل دے اندر شریک نے۔ اللہ اکبر۔ تو اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قیامت دی نشانی بیان فرمائی کہ سلام انہاں نوں کیا جائے گا کہ جنہاں نال جان پہچان ہوے گی، کیونکہ سلام جیڑی ہے نا، سلام وہ ایک رسم بن جائے گی نا، رسم ہون بھی رسم ہی بن چکی ہے، رواج ہی بن چکا ہے۔ بہت تھوڑے لوگ ہون گے کہ جڑے دین سمجھ کے، اسلام سمجھ کے سلام لیندے ہون گے، نہیں تے اکثر لوگ ایسے نے یار فلانے بندے نال بولن تے میرا دل تے نہیں کردا، پر جے میں یہ سلام نہ لئی تے انہیں مینوں بدنام کر چھڑ، اپنی بدنامی دے ڈر تو سلام لے رہا ہے، دین دا اسلام دا کوئی لحاظ نہیں۔ اللہ اکبر۔ تو پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اخلاقی اقدار دی پامالی کیتی جائے گی، قیامت دے قریب اخلاقی اقدار دی پامالی کیتی جائے گی۔ کی مطلب؟ جیڑا زمانے دا کمینہ ترین تے ذلیل ترین بندہ ہوئے گا انہوں زمانے دا شریف انسان سمجھیا جائے گا، تے جیڑا شریف ترین ہوئے گا انہوں احمق تے بے وقوف سمجھیا جائے گا۔ ہن ویکھ لو تسی، ایک بندہ او دے وچ ہر عیب ہے، او کسے محفل دے اندر بہ کے گل کر رہا، جیب دے اندر او دے بوبے نے، بوبیاں دا پتہ جے کی ہوندے نے بوبے؟ سبحان اللہ، نوٹ۔ اللہ اکبر۔ او دی جیب وچ نوٹ نے، ہے او ایبی ہے جناب، ہر طرح دیاں غلطیاں گناہ او دے وچ موجود نے، لیکن او دے جیب وچ نوٹ نے۔ او مجلس دے اندر بہ کے گل کر رہا ہے، منہ وچوں سگرٹاں دی تمباکو دی بدبو آ رہی ہے، شراب دی سمیل او دے منہ وچوں گل کردے آن رہی ہے، کوئی بندہ نوٹ نہیں کردا، تے او دی گل ٹوک کے کوئی غریب آدمی گل شروع کر دے وے جی دی جیب وچ پیسہ نہ ہوئے لیکن گل بڑی سونی کردا ہے، انہوں ٹوک دیندے نے، اوئے او تو چپ کر، اوئے او باوراں دی گل سن، باوراں دی گل سن۔ گل کی سنیے کو ہے سنن والی، بھاویں زمانے دی او کھچ ہوئے، آپ بھی تے گل بھی او دی۔ اللہ اکبر۔ نہیں جی نہیں، اونا دی گل سنو، سیٹھ صاحب نے، باؤ صاحب نے، چودھری صاحب نے، فلانے صاحب نے تے فلانے صاحب نے، کوئی وکھری ہوئی مخلوق صاحب نے۔ اللہ اکبر۔ غریب آدمی کہندا ہے نا، او ویکھو جی آ گل چودھری صاحب نے جڑی کیتی ہے اے دے مقابلے چ اللہ دے نبی نے آ گل آکھی ہے، اور چپ کر تو وڈا مولوی تے محدث، سانو تیرے نال چوکھا پتہ ہے اللہ نے کی آکھیا تے اللہ دے نبی نے کی فرمایا۔ اے ہے اخلاقی اقدار دی پامالی۔ میرے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دی نشانی ہے۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دی نشانی یہ وے
جاہلاں کولوں لوگ علم حاصل کریا کرنگے، جاہلاں کولوں لوگ علم حاصل کریا کرنگے۔ کی مطلب؟ جعلی سنداں لے کے، جعلی ڈگریاں لے کے نوکری استاد دی حاصل کرنگے۔ ایسے آ کے استادی دی مسند تے لوگ بہ جان گے اور اگے شاگرداں دی لین لگی ہوئے گی۔ پڑھان والا جاہل ہے، نقلی سنداں تے نقلی ڈگریاں تے وہ گزارا کر رہا ہے، لیکن اگے شاگرداں دی لین لگی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح مدرسیاں دا عالم ہے کہ اپنی زبان دے، اپنی فن خطابت دے بل بوتے تے جناب وہ پڑھان دیا ہے، لیکن وہ گرامر دے اصولاں تو صحیح طریقے نال واقف نہیں، قرآن دے ترجمے تو صحیح طریقے نال واقف نہیں، اور حدیث پاک تو صحیح طریقے نال واقف نہیں، حدیث دے راویاں دے حالات تو صحیح طریقے نال واقف نہیں۔ جہدے کول علم ہے وہ آندے نے آ حدیث ضعیف ہے، اے دے کول علم نہیں، اے آندہ نہیں ضعیف نہیں جی، آ وجہ دی ہے حدیث صحیح ہے۔ اسی طرح استاداں دی آپس میں لڑائی ہو گئی، مدرسہ برباد ہو گیا۔ اللہ اکبر۔ تو لوگ جاہلاں کولوں علم حاصل کرنگے۔ اے میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دی نشانی بیان فرمائی، اور پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک اور نشانی دسی۔ آپ فرماندے نے اوے لوگو قیامت دے قریب علم تو دل تے دماغ تے سینے علم تو خالی ہون گے، پر جنہ دے سینے دل تے دماغ علم تو خالی ہون گے اوہی ممبر دی زینت بنے ہون گے۔ پلے علم نہیں ہوئے گا۔ اچھا بعض خطبہ، میں ایسیاں نو جاننا، علماء نو، خطبہ نو، اور اپنے کچھ دوست بھی نے، اللہ ذوالجلال والاکرام جتھے جتھے جیڑا بندہ دین دا کم کر رہا ہے، اللہ سارے انو اپنی حفظ و امان اچ رکھے۔ میں کوئی خامی بیان نہیں کرن لگا، اللہ دی ایک ونڈ دسن لگا۔ کئی علماء اکرام نو میں ایسیاں نو جاننا، آندے نے میں پہلا جمعہ پڑھایا تے اپنے والوں تے میں تیاری بڑی کیتی، پر وہ جنی تیاری کیتی سی اپنے کولوں اگوں مینوں گل بنان دی جاج کوئی نہیں سی۔ وہ جیڑی میں تیاری کیتی سی، جمعے دا ٹائم سی پونا گھنٹہ، تے میری تیاری ادھے گھنٹے جی مک گئی۔ جو میں تیاری کیتی سی وہ ادھے گھنٹے جی ختم ہو گئی۔ انج کیوں ہوندا ہے کہ جو کتاب تو پڑھیا ہوندا ہے بس وہ رٹیا ہوندا ہے، بس صرف وہ رٹیا ہوندا ہے، او دے مطابق گل کرنی نہیں ہوندی۔ لیکن اے دے مقابلے دے اندر کئی ایسے بھی اللہ دے دین دے خادم نے، اللہ دے دین دے ایسے علماء بھی نے کہ جڑے کہندے نے جی واقعی جمعے تو پہلا تیاری نہیں کیتی، سمجھ نہیں آئی کہ کیڑا مضمون بیان کرے، بس آ فلانی آیت خطبے چ میرے منہ تے چڑھ گئی۔ اللہ ذہن وچ گلاں لیاوندا گیا، جمعے دا ٹائم تے 1 گھنٹہ سی تے میرے کولوں 5 منٹ اتے ہو۔ ایسا بھی ہوندا ہے۔ اے اللہ دیاں ونڈاں نے، کدیاں ونڈاں نے؟ اللہ اکبر۔ او ہے کوئی والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے کوئی والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ ہر ایک چہرہ ہسدا ہے، نہ ہر ایک صورت رونی ہے، غماں دی سر تے چاہ جس ٹونی ہے اس ٹونی ہے، پیا بندہ پاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے، او کتے غماں تو چھٹی ملدی نہیں،
کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکو ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر کبیرہ او کتے چہرے چو چو کر دے نے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرماں والے نے او کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے او کتے کنا وچ نہ سونا ہے اللہ اکبر کبیرہ اے میرے رب دیاں تقسیماں نے ہے اکو ہی والے انگوراں اسے واسطے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر نماز تو بعد دعا پڑھیا کر دے سارے دوست دعا یاد کر لو بلکہ میرے پاک پیغمبر ہر نماز دے فرضاں تو بعد ہر نماز دے فرضاں تو بعد دعا پڑھ دے اپنا ایمان بھی بنا لو اس دعا نو اپنا وظیفہ بھی بنا لو اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد ترجمہ کیا ہے اللہم لا مانع لما آتیتا اللہ جنہوں تو عطا کرنتے آ جائیں کوئی بندہ روکن والا ہی نہیں ولا موتی لما مناتا اللہ جنہوں جدے تو کوئی شے روکن تے آ جائیں کوئی بندہ انہوں شے دین والا نہیں ولا ينفع ذا الجد منک الجد اللہ تیری بڑائی دے مقابلے وچ کسے دی بزرگی چل ہی نہیں سکتی یہ میرے پاک پیغمبر سونے دا طریقہ ہے ایمان بنا لو اللہ تیرا خیر خواہ ہوئے اللہ تیرا پلا کرنا چاہے اللہ تینوں کسے مصیبت تو بچانا چاہے ساری کائنات وہ مصیبت دین تے وہ تکلیف دین تے تول جائے جے اللہ تینوں تکلیف نہ پہنچانا چاہے کوئی تیرا وال بھی ونگا نہیں کر سکتا تے جے رب والو تکلیف آئی ہوئے لکھاں دوائیاں کر لے لکھاں ہیلے وسیلے کر لے لکھاں ٹوٹ کے استعمال کر لے جے رب والو تکلیف آئی ہے تے پھر کوئی مائی دا لال اس تکلیف نو ہٹا سکدا اللہ اکبر تو میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے لوگ کہ ممبراں تے کھڑے ہو جان گے لیکن علم پلے نہیں ہوئے گا کوئی بندہ مسئلہ پوچھ لوے اللہ اکبر کوئی بندہ مسئلہ پوچھ لوے کوئی مسئلہ کسے قسم دا بھی مسئلہ پوچھ لوے پھر وہ جناب آئیں بائیں شائیں تو کم لوے گا چونکہ چنانچہ تو کم لوے گا آج میری کو تھوڑی طبیعت خراب ہے اے مسئلہ میں اگلے جمعے دساں اللہ اکبر پھر جناب استاداں کو پوچھے گا یا رابطے کرے گا استاداں کو پوچھنے حرج کوئی نہیں لیکن کم از کم اپنے اندر اتنا فہم ہونا چاہیے کہ جے میں ممبر تے چڑھنا ہے میرے کو لوگاں نے مسائل پوچھنے بھی نے لوگاں نے میرے کو پوچھ کے اپنے گھر دے حالات قرآن و سنت دی روشنی میں سنوارنے بھی نے اور علم ایک ایسی عظیم دولت ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عالم نو ایک عام بندے تے اینی فضیلت حدیث میرے پاک پیغمبر دی فرمایا ایک عالم نو علم والے بندے نو عام بندے تے اینی فضیلت ہے کہ جویں تواڈے ساریاں تے سونے نبی نے فرمایا مینوں فضیلت جویں تواڈے ساریاں تے مینوں فضیلت ہے نا ایویں ایک عام بندے تے عام بندیاں تے علم والے بندے نو فضیلت ہے اللہ اکبر کبیرہ تو اللہ ذوالجلال والاکرام دے حکم اور اللہ دی توفیق نال یہ سارے معاملات طے پاندے نے جو اللہ ذوالجلال والاکرام عطا فرمائے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دیاں اور بھی نشانیاں بیان فرمائیاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت دے قریب
ایسے ایسے فتنے ظاہر ہو جائیں گے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اونا فتنیاں دے اندر جیڑا اونا فتنیاں والے جھانک کے ویکھے گا، جیڑا اونا فتنیاں والے صرف جھانک کے ویکھے گا، وہ بندہ بھی اونا فتنیاں دے اندر مبتلا ہو جائے گا۔ اینی کثرت فتنیاں دی ہوئے گی، ہر پاسے فتنے فتنے۔ جیڑا بندہ کسے فتنے دے اندر حصہ نہیں لے رہا، صرف انہیں جھانک کے ویکھیا فتنے دی طرف، فرمایا وہ بھی اس فتنے دے اندر مبتلا ہو جائے گا۔ اور فتنہ اتنا سخت ہوئے گا کہ ہر فتنے دے بارے جدو فتنہ انسان تے وارد ہوئے گا، انسان آکھے گا کہ اے فتنہ تے مینوں ہلاک کر دے گا، لیکن وہ فتنہ میں گزر جائے گا، اگے اس تو سخت کوئی نہ کوئی فتنہ آ جائے۔ آج ویکھ لو دلاں نوں سکون ہی نہیں، ہر بندہ کہہ رہا ہے میں پریشانی چ مبتلا ہاں، ایس پریشانی نے تے مینوں لے جانا ہے، ایس پریشانی ہتھوں تے میں مر جانا ہے، ایس پریشانی نے تے میری جان کڈ لینی ہے۔ اللہ اکبر۔ لیکن ویندیاں ویندیاں او پریشانی لنگ جاندی ہے، اس تو بھی سخت اور اس تو بھی ڈاڈی کوئی نہ کوئی پریشانی آ جاتی۔ اللہ اکبر۔ تو اے اللہ ذوالجلال والاکرام دیاں ونڈا نے، میرے پاک پیغمبر دے فرمان نے، اس واسطے اللہ فرمان دے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ اللہ ذوالجلال والاکرام سانو ہر قسم دے فتنے تو محفوظ رکھے۔ اس وبا تو جو وبا کرونا دی دن بدن ودی جا رہی ہے، اللہ سارے عالم اسلام نو، ساری دنیا نو اللہ ذوالجلال والاکرام اید تو محفوظ رکھے۔ اے ساڈے اعمال دی شامت ہے، اور جو اسی اللہ ذوالجلال والاکرام نال رویہ اختیار کیتا ہویا ہے اے او دی شامت ہے۔ اس واسطے کہن والا کہندا ہے کہ ساڈیاں نافرمانیاں ویکھو ایک ایسا دن وخایا اے، ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن وخایا اے، ساڈے تے ساڈا رب ناراض اے تاں کرونا آیا اے۔ کیوں بھائی سنا دیاں پھر ٹائم تے چلو کوئی نہیں انشاءاللہ یہ ہوندے ہی رہندے نے۔ اچھا میں گزشتہ 2-3 جمعہ تو ایک کلام یاد کیتا ہے، لیکن اللہ دی حکمت وہ اللہ دی قدرت ہی ہے نا، واللہ غالب علی امرہ، ہوندا او ہے جو اللہ چاہندا ہے کہ یاد ہی نہیں رہندا، اور دوست نال دا جڑا ہے او پھر بعد وچ کہندا ہے یار تسی او سنایا نہیں۔ اللہ اکبر۔ ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن وخایا اے، ساڈے تے ساڈا رب ناراض اے تاں کرونا آیا اے، ساڈیاں نافرمانیاں ویکھو سارے کہندے نے اس مرض دی کوئی بھی نہیں دوائی ہے، سارے ملکاں ایسے ہی گل دی پائی ہوئی دہائی ہے، سارے رب دے در تے جھک جاؤ آقا نے فرمایا ہے، ساڈے تے ساڈا رب ناراض ہے تاں کرونا آیا ہے، ساڈیاں نافرمانیاں ویکھو، اور خانہ کعبہ بند کر دیتے مسجد ساریاں بند کر دیو، کر دے وچ تسی پڑھو نمازاں سارے انو پابند کر دیو، مشن حکومت نو اے لوگو پتہ نہیں کہیں سمجھایا اے، ساڈے تے ساڈا رب ناراض اے تاں کرونا آیا
साडियां नाफरमानियां वेखो ओ किसे दे मारे कोई नहीं जे मरदा जेकर रब न मारे जी इब्राहिम भी बच वैंदा है भावें नमरूद चा साड़े जी जो रब चावे ओहो ही हुंदा असां तां अजमाया है साडे ते साडा रब नाराज है तां करोना आया है साडियां नाफरमानियां वेखो ओ दुनिया नू पैगाम है मेरा हुण भी रब तो डर जाओ मस्जिदां नू ना बंद करो ओए हुण भी तौबा कर जाओ मस्जिदां हैं जन्नत दे टुकड़े ए विच हदीस दे आया है साडे ते साडा रब नाराज है तां करोना आया है साडियां नाफरमानियां वेखो सारी दुनिया दे उत्ते जो ए आई हुई वबा मौला मेरी ये दुआए अल्लाह तू सब नू इस तो बचा मौला साडे मुल्क ते रवे हमेशा तेरी रहमत दा साया है साडे ते साडा रब नाराज है तां करोना आया है साडियां नाफरमानियां वेखो एक ऐसा दिन जड़ाया है साडियां नाफरमानियां वेखो एक ऐसा दिन वखाया है साडे ते साडा रब नाराज है तां करोना आया है साडियां नाफरमानियां वेखो। अस्सलामु अलैकुम।